ٹائم ہو گیا زیادہ نہیں، یہ آپ ہی لیٹ کر لیا تو پھر معاملہ۔ السلام ماشاءاللہ جی ماشاءاللہ، یہ تھے ہمارے بڑے ہی بہترین خطیب، بڑے ہی پیارے دوست حضرت مولانا محمد شاہ نواز صاحب، بڑا ہی اچھے انداز میں آپ کو قرآن و حدیث بیان کر رہے تھے۔ ماشاءاللہ پورا 1 گھنٹہ آپ کو انہوں نے درس قرآن و حدیث ارشاد فرمایا۔ اللہ تبارک و تعالیٰ ان کی عمر میں علم میں اللہ برکتیں عطا فرمائے۔ اللہ تبارک و تعالیٰ ان کو اللہم زد فزد اور علم میں اضافہ فرمائے۔ اب میں اپنے دوسرے مہمان خصوصی حضرت مولانا نصر اللہ کلیم صاحب سے گزارش کروں گا کہ وہ آپ کو درس قرآن و حدیث ارشاد فرمائیں گے۔ حضرت مولانا نصر اللہ کلیم صاحب۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَمِنْهُمْ مَنْ يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا حَسَنَةً وَفِي الْآخِرَةِ حَسَنَةً وَقِنَا عَذَابَ النَّارِ۔ جتھے میرے حضور دے قدم لگے، جتھے میرے حضور دے قدم لگے، اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو، تے جدے نام دیاں قسماں رب چاوے، او دے نام ورگا کوئی نام نہیں ہو۔ تے جیڑی میرے حضور دا منہ چومے، جیڑی میرے حضور دا منہ چومے، اس ماں ورگی کوئی ماں نہیں ہو۔ چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے، جدی چھاں ورگی کوئی چھاں نہیں ہو۔ تے تکبر غرور دے نال یارو، تکبر غرور دے نال یارو، اے نصیب بلند نہیں ہو سکدا، جس دل وچ غیر موجود ہوئے، سونے اللہ نو پسند نہیں ہو سکدا۔
تے مخلوق پابند ہے او دے ہک کن دی تے مخلوق پابند ہے او دے ہک کن دی تے او کسے نو پابند او کسے دا پابند نہیں ہو سکدا سونے اللہ کولو منگیا کر جدا فیض کدی بند نہیں ہو سکدا۔ سامعین محترم دوستو اور بزرگوں عزیز ساتھیوں، آج دا دن ماشاءاللہ بہت خوشی والا دن ہے۔ پوری دنیا تے الحمدللہ اللہ پاک دی رحمت دے نال کئی ایسیاں مساجد نے، کئی ایسے گھر نے، کئی ایسے ادارے نے جتھے اللہ پاک دی رحمت دے نال قرآن پاک مکمل کیتا گیا، اور قرآن پاک دیاں صداواں پورا مہینہ مسجداں دے اندر گونجیاں۔ بڑے نصیباں والے، بڑے بھاگاں والے، بڑے مقدراں والے وہ لوگ نے جنہاں نو اللہ پاک نے یہ نصیبیاں دے اندر قرآن کیتا۔ قرآن پاک کو نہ سنیا پھر بھی بہت بڑا اجر ہے، جنہ سنایا او تے بہترین اجر دے اللہ پاک دی طرفوں مستحق نے۔ انہاں دی عظمتاں، انہاں دی شاناں، انہاں دے مقام دے کیا کہنے۔ نبی پاک علیہ السلام دیاں بے شمار احادیث انہاں دی عظمت دے اندر، انہاں دی شان دے اندر، لیکن قرآن پاک دے موضوع تے میں چند ایک باتاں عرض کرن دا ارادہ رکھنا، کیونکہ قرآن پاک ایک اللہ پاک دی ایسے کتاب ہے جس دے اندر ہر مسئلے دا حل ہے، ہر پریشانی دا مداوع ہے، ہر دکھ دا علاج ہے۔ اسے قرآن دے نال ہی لوگاں نے اپنے عقیدیاں نو مضبوط کیتا ہے۔ اسے قرآن پاک دے نال ہی نبی پاک علیہ السلام دے منن والیاں نے نبی پاک دی اطاعت کیتی ہے۔ میں نبی پاک علیہ السلام دی اطاعت کرنے والے، نبی پاک علیہ السلام دی فرما برداری کرنے والے، انہاں دے بارے چند ایک بات عرض کراں گا۔ ویسے تے قرآن پاک نو پڑھن والے، پڑھان والے، انہاں دیاں بڑیاں عظمتاں اور شاناں نے۔ نبی پاک علیہ السلام دا ایک صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، سارے بولو رضی اللہ تعالیٰ، پریشان لگ دے جے، ذرا قریب ہو جو، بہت کھلر کے بیٹھے تسی۔ اور جدوں بھی نبی پاک علیہ السلام دا نام آئے نا، کوئی زبان بھی خاموش نہ رہے، صلی اللہ علیہ وسلم، ایک کلمے تہاڈی زبان تو نکلنے چاہیے دینے۔ کدی تہاڈی زبان تو سبحان اللہ، کدی الحمدللہ، کدی اللہ اکبر، انشاءاللہ کوئی جملہ بھی تہاڈے زبان چو نکلیا رائے گا نہیں جائے گا، ضائع نہیں جائے گا، بیکار نہیں جائے گا۔ ایک بندہ اگر سبحان اللہ دا جملہ اپنی زبان چو کردا ہے نا، تو نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ پاک او دے واسطے جنت دے وچ ایک درخت لا دیندے نے، اور اتنا لمبا او دا سایہ ہے، اگر 100 سال تک گھوڑا دوڑدا رہے اس درخت دا سایہ نہیں مکن لگا، اتنا بڑا سایہ۔ ایک باری اپنی زبان چو سبحان اللہ کڈنا ہے تے اللہ پاک نے، اللہ پاک دی رحمت دے نال یہ درخت ساڈی جنت وچ ساڈے واسطے لگ جانا ہے۔ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او دے وچ جڑی کھجور لگنی ہے، او دے تے اللہ پاک نے جڑا پھل لانا ہے، کھجور لانی ہے، نبی پاک فرماندے نے او دودھ دے نالوں زیادہ سفید ہے۔
سارے نہیں بولے چاہیے کہ نہیں جھال جڑا پھل لینا اسی وہ چاہیے نا تو پھر اچھی آواز نال آکھو سبحان اللہ نبی پاک نے فرمایا جڑا پھل لگنا ہے وہ دودھ دے نالوں زیادہ سفید ہے نال فرمایا وہ شہد دے نالوں زیادہ میٹھا ہے فرمایا پھر مکھن دے نالوں زیادہ نرم ہے اے منہ چ رکھنا ہے پھل تے کھوردا جانا ہے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او دے وچ گٹک بھی اللہ پاک نے نہیں پانی بغیر گٹک تو کھجور ہونی تواڈے واسطے تے کتے بولنا پی جاندا الحمدللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک نے ترازو بنایا نا وہ ترازو دے تانوں پتہ دو حصے ہوندے نے ایک تولن والا ایک وٹیاں والا اللہ پاک جڑا بندہ الحمدللہ پڑھدا ہے نا دوویں ترازو دے حصے اللہ او دے نیکیاں نال بھر دیندے نے تے رب دا ترازو وہ ساڈیاں تکڑیاں ورگا ہے ساڈے ورگا چھوٹا جا ہے بہت بڑا ترازو اللہ پاک دا تولن واسطے کوئی چیز رکھیے ایک چیز نے زمین دے نال لگ جانا تے دوسری نے آسمانہ دے نال لگ جانا اتنا بڑا ترازو اللہ پاک دا تے نبی پاک فرماندے نے جنہیں الحمدللہ پڑھیا نا اللہ پاک دوویں ترازو دے حصے ہی جائے نا وہ نیکیاں دے نال بھر دین گے پھر جڑا بندہ اپنی زبان دے وچوں اللہ اکبر دا جملہ کردا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا زمین دیاں تہواں تو لگ کے آسمانہ دیاں چوٹیاں تک اللہ پاک سارا خلائی اس دے واسطے نیکیاں دے نال بھر دیندا ہے تو پھر ہن خاموش رہنا ہے کہ نال سبحان اللہ بھی پڑھنی ہے الحمدللہ بھی پڑھنی ہے اللہ اکبر بھی پڑھنی ہے محبت دے پیار نال میرے پاک پیغمبر دا نام ہے تے آکھنا صلی اللہ علیہ وسلم آقا کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام ہے محبت دے نال پیار دے نال جدوں لئیے نام محمد دا محفل نو سرور آ جاندا اے جدوں لئیے نام محمد دا محفل نو سرور آ جاندا اے جس دل وچ پیار ہے آقا دا اس دل نو سرور آ جاندا اے میں تور دی عظمت من لانگا میں تور دی عظمت من لانگا پر مدینے دی شان نرالی میرے پاک پیغمبر دے شہر دا نام آیا محبت دے نال کہو میرے پاک پیغمبر دے شہر دا نام آیا تے میں محبت دا اظہار کراؤں شہر مدینہ جد میں تکے آؤ تے میرے ٹھنڈ پہ گئی وچ سینے روم کے میں چھڈ آیا ہاں تے ساواں رہ گئیاں وچ مدینے راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جینے میں وہی جینا کیا بات ہے جینے کی
راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی عرصہ ہوا گزرے تھے مدینے کی وہ گلیوں سے عرصہ ہوا گزرے تھے مدینے کی وہ گلیوں سے اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی مدینے دی بات ہو گئی اور مکے دی گل کریے بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے کبھی جب طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے تمہاری نظروں کے سامنے جب بیت اللہ ہوگا تمہاری نظروں کے سامنے جب بیت اللہ ہوگا نظر جم جائے گی اس پر نظر جم جائے گی اس پر ہٹانا بھول جاؤ گے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا کائنات تشریف فرمانے میرے پاک پیغمبر دے صحابہ بھی تشریف فرمانے آقا علیہ السلام دے سامنے این کر کے حضرت ابو ہریرہ تشریف فرمانے آقا علیہ السلام نو فرمان دینے اوسینی محبوبہ مینوں کو وصیت کر دیو مینوں کو نصیحت کر دیو آقا جی ایسی نصیحت جیڑی نصیحت مینوں کوئی ہور نہ کر سکے ایسی وصیت کر دیو جدی ضرورت تواڈے تو بعد نہ پوے آقا فرماتے نے نصیحت چاہنا ہے نا میں تینوں نصیحت دیواں آقا فرماتے نے تعلم القرآن تعلم القرآن وعلمہ الناس اے میرے ابو ہریرہ آج تو قرآن پڑھنا شروع کر دے اگے لوگاں نو پڑھانا شروع کر دے اللہ دے پاک پیغمبر فائدہ کی ہوئے گا آج بندہ فائدہ چاہتا ہے آندہ یار مولوی بن گئے تے روٹی کوئی نہیں لبنی آج بندہ آندہ یار مولوی بن گئے تے بھوکے مر جاواں گے میرے پاک پیغمبر دا صحابی بھی آندہ محبوبہ اگر میں قرآن پڑھا تے اگے پڑھاواں مینوں فائدہ کی ہوئے گا آقا فرما دینے میرے ابو ہریرہ زائرت الملائکۃ کما یزار البیت العتیق اے میرے ابو ہریرہ قرآن پڑھدا جا اگے پڑھاندا جا تیری قبر تے فوت ہون تو بعد تیری قبر تے اللہ پاک دے 70,000 فرشتے آ کے تیرے واسطے تیری مغفرت دی دعا کریا کرنگے اے قرآن دیاں شاناں تے قرآن دیاں عظمتاں
میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جڑیاں بیان فرمائیاں میرے پاک پیغمبر نے ہور بھی بڑی عظمت آقا فرماتے نے ایک بندہ دعا کر دے اللہ سونیا میری اولاد فرما بردار ہو جائے ایک بندہ دعا کر دے اللہ سونیا میری اولاد نو صحت عطا کر دے ایک بندہ دعا کر دے اللہ سونیا میرا کاروبار کوئی نہیں میرے کاروبار چ برکتاں نازل فرما دے ایک بندہ دعا کر دے اللہ میری فلاں پریشانی میری فلاں پریشانی میں فلاں دکھ تے مصیبت دے اندر مبتلا ہوا اللہ سونیا میریاں پریشانیاں دور کر دے آقا فرما دے نے ایک بندہ انج کونے چ بیٹھ کے صرف قرآن دی تلاوت کردا جا رہا ہے آقا فرما دے نے اللہ پاک او دی تلاوت دی برکت دے نال او دے سارے دکھ ہی دور کر دے جا رہے نے اے قرآن دیاں برکتاں نے اس واسطے عظمت شان دی بیان کریے قرآن خدا دی عظمت دا کیسا انمول خزانہ سارے کو آنکھوں محبت نہ سبحان اللہ قرآن خدا دی عظمت دا کیسا انمول خزانہ ہویا نازل کملی والے تے جو نبیاں وچ یگانہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اے میرے پاک پیغمبر نے شانہ بیان کیتیاں قرآن دیاں آؤ دنیا والیو قرآن دیاں تلاوتاں کرو عام دنوں دے وچ اللہ پاک ایک حرف دے بدلے 10 نیکیاں عطا کر دے لیکن رمضان المبارک دے مہینے دے وچ اللہ پاک نے انج کر کے سیلا چھڈی نیکیاں دی فرمایا اے کائنات والیو ایک حرف پڑھو گے میں 70 نیکیاں عطا کر دیواں گا 70 نیکیاں تو ودا کے میں 700 نیکیاں عطا کر دیواں گا اج میری مجلس دے اندر بیٹھا کوئی بندہ آکھے آندا قاری صاحب مینوں تے قرآن پڑھنا ہی نہیں آندا میں تے قرآن پڑھ ہی نہیں سکدا میرے کولوں تے پڑھیا ہی نہیں جاندا او میرے ویر قرآن نو پڑھنا شروع کر دے اینوں جوڑ کڈ کڈ کے پڑھ اینوں مشکل دے نال پڑھ میرا رب تینوں اے دے بدلے دوہرا ثواب عطا کر دے گا اللہ پاک قرآن دی عظمت شان بیان کر دے ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین ایک کتاب دی اندر شاکی کونے پھر محبت نہ رکھے نے قرآن خدا دی عظمت دا تسی سارے گاؤں کو محبت دینا تسی بھی اپنی زبانہ دے وچوں الفاظ ادا کرو قرآن خدا دی عظمت دا کیسا انمول خزانہ قرآن خدا دی عظمت دا کیسا انمول خزانہ ہویا نازل ہویا نازل ہویا نازل کملی والے تے جو نبیاں وچ یگانہ جبریل قرآن لے آندا رہیا غاراں وچ قرآن لے آندا رہیا غاراں وچ آ کے پڑھاوندا رہیا جبریل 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 قرآن لے آندا رہیا غاراں وچ آ کے پڑھاوندا رہیا آقا آکھیا میں تے پڑھیا نہیں رب آکھیا پڑھیا جانا ہے قرآن خدا دی عظمت دا کیسا انمول
अनमोल खजाना है। मेरे पाक पैगंबर दे सहाबा किंज फायदा चुकिया कुरान तो। मेरे पाक पैगंबर दे सहाबा ने इताअतां लईयां ते कुरान दे कोलों। मेरे पाक पैगंबर दियां फरमा बरदारियां लईयां ते कुरान दे कोलों। एक छोटा जा वाकया बयान कराओ। मेरे पाक पैगंबर दे सहाबा वेंदे ने इंज करके गली दे विच पानी खड़ा है। इंज मेरे पाक पैगंबर दे कोल आउण दा इरादा करदे ने महबूबा सोने असी चाहने आ गली दा पानी साफ हो जाए, असी लंघन टप्पन दा रास्ता ठीक हो जाए। मेरे पाक पैगंबर इंज करके मस्जिद नबवी दे अंदर तशरीफ फरमा ने। आका दे सहाबा मस्जिद दे विच वड़े ने। इंज इकट्ठे होके चंद सहाबा आए ने। मेरे आका वेख के ते सहाबा नूं खुश हो जांदे ने। अंसार सहाबा दे नाल मेरे आका नूं बड़ियां मुहब्बतां ने। मेरे आका बड़ा प्यार करदे, बड़ी उल्फत उन्हां दे नाल। आका फरमाते ने पहाड़ी दे एक टुकड़े दे उत्ते अगर मेरे अंसार सहाबा तशरीफ फरमाउण, पहाड़ी दे दूसरे टुकड़े ते कायनात दे होर लोग आउण, मैं उस टुकड़े नूं पसंद करना जिथे मेरे अंसार सहाबा ने। फरमाया मैं उस टुकड़े नूं पसंद करना जिथे अंसार सहाबा मौजूद होन। बड़ी फजीलत नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने अंसार सहाबा दी बयान फरमाई। जंगे हुनैन तो मेरे पाक पैगंबर वापस आए। अल्लाह पाक ने ना जंगे हुनैन दे विच बहुत ज़्यादा माल अता किया, माले गनीमत बहुत ज़्यादा। नबी पाक दे एक एक सहाबी नूं 1500 2000 दे करीब बकरियां आईयां। और बदरी सहाबी नबी पाक दे, मक्की सहाबी नबी पाक दे। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने वेख्या ये मक्के दे विचों आए ने, लुटे पुटे ने, कारोबार छड़ के आए ने, अपने मामलात सारे तरक करके आए ने, इन्हां कोल कुछ नहीं, इन्हां नूं माल दे नाल नवाजिया जाए। तो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बहुत ज़्यादा माल इन्हां नूं दिता। नबी पाक दे अंसार सहाबा वेख के परेशान हो गए। आंदे महबूबा लगदा है तुसीं उन्हां नूं माल ज़्यादा दिता है, तुहाडा दिल करदा है हुण अल्लाह पाक ने फरावानियां करतियां ने, फतह नसीब करती अल्लाह पाक ने। इंज सानूं महसूस हुंदा है जिवें तुसीं मदीना छड़ के दोबारा फिर मक्के चले जाओगे। अल्लाह दे पाक पैगंबर जंग असीं भी लड़ी है, जिहाद दे विच असीं भी शामिल होए हां। आ वेखो साडीआं तलवारां नूं खून लग्या है, अल्लाह दे पाक पैगंबर असीं भी गए। ते मेरे पाक पैगंबर ते अंसार से बैन करके तलवारां अगे करते ने महबूबा असी भी गए, असी भी लड़ते रहे, उन्होंने तुसीं माल ज़्यादा दिता है, लगता है तुसीं वापस चले जाओगे। मेरे पाक पैगंबर फरमाते ने ओ मेरे अंसार से आबाओ उन्होंने वास्ते माल ते तुहाडे वास्ते रब दा रसूल है। 100 बारे असां राजी ते करिए शुक्र रब्बाना। 100 बार असां राजी ते करिए शुक्र रब्बाना। साडी वंड मोहम्मद सरवर जो नबियां विच यगाना। लोकां दी दौलत मुकदी मुकदी आखर नो मुक जावे। साडी वंड मोहम्मद अरबी जो अल्लाह नाल मिलावे। मेरे पाक पैगंबर तशरीफ फरमा ने एन करके अंसार सहाबा आए ने। आका फरमाते ने ओ मेरे अंसार सहाबा किहड़े काम नूं आए जे अल्लाह दे पाक पैगंबर मशवरा करना
ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਸਲਾਹ ਕਰਨ ਵਾਸਤੇ ਆਇਆ, ਮਸ਼ਵਰਾ ਕਰਨ ਵਾਸਤੇ ਆਇਆ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਮਸ਼ਵਰਾ ਕਰਨਾ ਹੈ ਜੇ, ਜਿਹੜੀ ਸਲਾਹ ਕਰਨਾ ਹੈ ਜੇ, ਜਿਵੇਂ ਆਖੋਗੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਕਰ ਦੇਵੇਗਾ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਤੁਹਾਨੂੰ ਤਰੱਕੀਆਂ ਅਤਾ ਕਰ ਦੇਗਾ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਤੁਹਾਡੇ ਨਸੀਬਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਕਰ ਦੇਣਾ ਹੈ। ਜੋ ਚਾਹੋਗੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਅਤਾ ਕਰ ਦੇਵੇਗਾ। ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੇ ਅਨਸਾਰ ਸਹਾਬਾ ਇੱਕ ਸਾਈਡ ਤੇ ਬਹਿ ਗਏ ਨੇ। ਆਂਦੇ ਜੀ ਅਸੀਂ ਮਸ਼ਵਰਾ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ, ਦੁਬਾਰਾ ਸੋਚਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ। ਆਕਾ फरमाते ने सोच लो। इंज करके आपस के अंदर बैठे ने ते मशवरा करते ने। आंदे यार नबी पाक ने जो फरमाया जो तुसी आखोगे अल्लाह पाक कर देवेगा। जो तुसी आंदे ना अल्लाह पाक कर देगा। नबी पाक की जबान चों निकले जो तुसी अपने चाहते हो, जो मशवरा करना आए हो, जो तुसी चाहोगे अल्लाह पाक तुहानू अता कर देगा। नबी पाक अलैहिस्सलातु सलाम की जबान चों निकले आंदा यार ना खाली का मामला शायद ठीक हो जाएगा, पानी का मामला ठीक हो जाएगा। इंज करिए असी अल्लाह पाक को अच्छी चीज़ ना मंग लईए, कोई सोहनी चीज़ ना मंग लईए। ते नबी पाक अलैहिस्सलातु सलाम दे सहाबा कोल आके बह गए ने। आका फरमाते ने की मंगना चाहते हो, की मशवरा करना चाहते हो। महबूबा सोने अल्लाह पाक कोलों सानू पक्की पक्की माफ़ी लै दिओ। असी रब्बे कायनात दे कोलों माफ़ी लेना चाहते हो। आए ने पानी का मसला हल कराने वास्ते, लेकिन इत्थे जनाब इरादा तब्दील हो गया। आंदे ने अल्लाह पाक के मामले ते हल कर देगा, दुनिया के मामले ने। आका ने अपनी ज़बाने मुबारक दे विचों कढ़िया अज जो तुसी चाहोगे अल्लाह पाक कर देंगे। फिर अल्लाह पाक कोलों गुनाहां दी माफ़ी मंग लईए। मेरे पाक पैगंबर ने अंज करके हाथ चुक लैने। ओ कायनात वालिओ मेरे पाक पैगंबर अंज करके चेहरा आसमान वल कर रब्बे कायनात किबला तब्दील कर देन। फरमाया कद नरा तकल्लुबा महबूबा तेरा बार बार चेहरा आसमाना वाला आना महबूबा मैनू बड़ा ही प्यारा लगा। मैं तेनों बैतुल मुकद्दस वाल नहीं अज तो बैतुल्ला वाल नमाज़ां शुरू कर दे। मेरे आका इंज करके दुआवां करते ने। अल्लाह पाक इंज बारिश नाजल करनी शुरू कर देंदे ने। पूरा हफ्ता बारिश पैंदी रहिंदी मेरे पाक पैगंबर दियां दुआवां। अज मेरे पाक पैगंबर ने हाथ उठाए ने। अल्लाह पाक कोलों दुआवां करदे ने अल्लाहुम्मा गफिरिल अंसार। अल्लाह मेरे अंसार सहाबा नो माफ़ कर दे। मेरे पाक पैगंबर दे सहाबा वेंदे ने। अज ते पाक पैगंबर ने हाथ उठाए ने। नबी पाक कोलों दुआ करा लईए, अपने वास्ते भी दुआ कराइए, अपनी औलाद वास्ते भी दुआ कराइए, अपनी औलाद दी औलाद वास्ते भी दुआ कराइए। मेरे पाक पैगंबर नो फरमाते ने अल्लाह दे पाक पैगंबर साडियां औलादा भी ने। आका फरमाते ने अल्लाहुम्मा गफिरिल अंसार वाली अपनाइल अंसार वाली अपनाई अपनाइल अंसार। अल्लाह दे पाक पैगंबर साडियां बीबियां भी ने, उन्हां वास्ते भी दुआ कर देवो। आका फरमाते ने वाली निसाइल अंसार। अल्लाह सोनिया मेरे अंसार सहाबा आंदे ने इन्हां दियां बीबियां वास्ते भी दुआ करनी है, इन्हां दियां बीबियां वास्ते भी दुआ करनी है, बच्चियां वास्ते भी दुआ करनी है। अल्लाह इन्हां अंसार दियां जितनियां औरतां ने सारियां नो माफ़ कर दे। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु सलाम ते सहाबा ने कुरान तो वल सीखिया है, कुरान तो जाच सीखी है। अल्लाह पाक नो किवें मनाना है मेरे पाक पैगंबर ने वल सिखाए ने। सहाबा नो कुरान पढ़ते जाओ। अज असी भी कुरान के करीब हो जाइए। वो मुअज़्ज़ज़ थे ज़माने में आमले कुरान बनकर, हम खार हुए तार के कुरान बनकर। अल्लाह पाक को दुआ है अल्लाह पाक सानू कुरान और सुन्नत नूं समझण दी तौफीक अता फरमाए। वाखिर दावाना अनिल हम्दुलिल्लाह।